ایہہ جناب ایہدے دیکھو تسیں اوس دور دے سادہ کنڈے، ہاں جی، باہر رہ کے تے لاک تسیں کر لو ایہدے نال، ایہہ لاک ہو جاندا ہوندا سی۔ تے ان جھروکوں سے، ہاں جی، آج بھی ان لوگوں کی خوشبو آ رہی ہے جنہوں نے ان جھروکوں میں وقت گزارا۔ جندرا اج وی لگیا اے، لیکن دروازہ ٹٹ گیا۔ جندرے لگے تے چھتاں غائب۔ ایہہ تھلے بہت ہی عالیشان خوبصورت مکان۔ ایہہ شیشے لگے نیں وچ، ایہہ دیکھو، ایہہ نا ایہہ شیشے لگے نیں ایہدے وچ، ایہہ جیہڑے نیں، ایہہ شیشے نیں مکان دے۔ واہ جی واہ۔ اور ایہہ نیلا رنگ، ایہہ اوہو ہی پرانا اے۔ ایہہ پتہ نہیں کی رنگ ہوندا سی، میں بڑیاں جگہ تے دیکھیا، دکاناں تے، گھراں تے، ایہہ پرانا اور ایہہ اج وی جیہڑا نا اوہ مدھم نہیں پیا۔ الماریاں موجود نیں، دیکھو تسیں، ایہہ دروازے، الماریاں، روشن دان۔ کہ یہ جو لکڑی کے دروازے ہیں، یہ دیاری لکڑی، یہ کم از کم 150 سال پرانا گھر ہے، کیونکہ یہ چھوٹی اینٹ سے بنا ہوا ہے اور یہ بھی اس کے تالے لگے ہوئے ہیں۔ جگہ جگہ بہت سارے ایسے کمرے ہیں جو بند ہیں۔ ایہہ اتے ہندی چ کجھ لکھیا اے، ایہہ فوٹواں کی لکھیا؟ کیونکہ ایہدے چھتاں ٹٹ چکیاں نیں اور صرف اندر ملبہ ہی پیا۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اک نویں ویڈیو نال تہاڈی خدمت چ حاضر۔ ایس ویلے میں موجود ہیگا واں بدوملی۔ بدوملی جیہڑا ایہہ بارڈر دے اتے بڑا وڈا قصبہ ہیگا اے اور 1947 دی پارٹیشن توں پہلے ایتھے بہت امیر ترین ہندو، مہاجن، سنیارے، سکھ آباد سن۔ 1947 دی پارٹیشن ہوئی تے اوہ فیر انڈیا چلے گئے تے انڈیا دے وچوں بڑی تعداد جیہڑی سی مسلمان مہاجریں دی، اوہ آ کے ایتھے آباد ہوئی۔ ایس ویڈیو دے وچ تہانوں میں وکھالاں گا اوہناں دی پرانی جیہڑی پراپرٹی اے، جیہڑے کہ دکاناں نیں کھتریاں دیاں، ایہدے نال نال ہندوآں دے جیہڑے گھر سن، بڑے بڑے لگژری چبارے سن، اوہ سارا کجھ تہانوں ایہدے چ وکھالنے، نالے ڈیٹیل دسنے آں کہ بدوملی کتھے واقع اے۔ تے چلو بدوملی دے وچ تہانوں وکھالنے آں پرانے ہندو سکھاں دیاں جیہڑیاں نیں پرانیاں یاداں، اوہ شیئر کرنے آں۔ ایہہ جناب گلی اے تے ایہہ ایہدے پرانے گھر۔ اوئے ہوئے، ایہہ دیکھو جناب، عالیشان مکان تے اوہدا خوبصورت دروازہ۔ ہاں جی، اچھا، کیا بات ہے جی۔ ایہہ دیکھو، کیا بات ہے، لگژری گھر سی 1947 دی پارٹیشن توں پہلے دا۔ اچھا، ایہہ چھتی گلی اے جی۔ ایہہ دیکھو جی، ایہہ وی اتے چھتی گلی تے ایہہ تھلے بہت ہی عالیشان خوبصورت مکان۔ ایہہ شیشے لگے نیں وچ، ایہہ دیکھو، ایہہ نا ایہہ شیشے لگے نیں ایہدے وچ، ایہہ جیہڑے نیں، ایہہ شیشے نیں مکان دے۔ واہ جی واہ، کیا عالیشان گھر۔ تے اسے طرح ہی اک ایہہ دروازہ، آمو سامنے دو گھر نیں، اک ہی فیملی دے ہوندے سن 1947 دی پارٹیشن توں پہلے۔ لیکن ایہہ ہن ایہہ اچھا ہلے وی دروازہ اے، خوبصورت اوس دور دا۔ ایہہ دیکھو نا، ایہدے جیہڑے تسیں اتے چبارے دیکھو گے نا، اوہ تہانوں ایس طرح لگے گا کہ واقعی کوئی امیر ترین فیملیاں ایتھے آباد سن۔ ایہہ دیکھو، ایہہ اتے ہندی چ کجھ لکھیا اے، ایہہ فوٹواں کی لکھیا؟ واہ جی واہ۔ اچھا، دروازہ چینج ہو گیا، باقی سارا کجھ اوہی پرانا اے۔ ہاں، ایہہ دیکھو نا، ایہہ ڈیزائننگ جیہڑی سیمنٹ دی اوس دور دی ہوئی اے۔ اور ایہہ نیلا رنگ، ایہہ اوہی پرانا اے۔ ایہہ پتہ نہیں کی رنگ ہوندا سی، میں بڑیاں جگہ تے دیکھیا، دکاناں تے، گھراں تے، ایہہ پرانا اور ایہہ اج وی جیہڑا نا اوہ مدھم نہیں پیا۔ ایہہ دیکھو، اک ایہہ دروازہ آ گیا، ایہہ وی اوہی پرانا۔ کھڑکی، ایہہ دیوے رکھن واسطے جناب بنے نیں، ٹھیک اے نا؟ ایہو ای پرانے رنگ لگے۔ دوستو، کتنا دکھ ہوتا ہے کہ اپنا سب کچھ چھوڑ کے ہجرت کرنا، اور یہ گھر جو بنے ہوئے ہیں، خواہ یہ کسی بھی دھرم کے لوگوں کے تھے، آخر تھے نا کسی کے، پیسہ لگایا تھا نا کسی نے، فیملی کو ان گھروں میں رکھا تھا نا کسی نے۔ ان جھروکوں سے، ہاں جی، آج بھی ان لوگوں کی خوشبو آ رہی ہے جنہوں نے ان جھروکوں میں وقت گزارا۔ بدو ملی میں یہ پرانے گھر اس چیز کا ثبوت ہے کہ یہ بہت امیر ترین لوگوں کا قصبہ تھا۔ آپ یہ دیکھیں، محل نما یہ گھر آج بھی اپنی اصلی حالت میں موجود، جس میں آپ دیکھ سکتے ہیں کہ یہ جو لکڑی کے دروازے ہیں، یہ دیاری لکڑی، یہ کم از کم 150 سال پرانا گھر ہے، کیونکہ یہ چھوٹی اینٹ سے بنا ہوا ہے اور یہ بھی اس کے تالے لگے ہوئے ہیں۔ جگہ جگہ بہت سارے ایسے کمرے ہیں جو بند ہیں۔ اب پتہ نہیں ان کے اندر کیا ہے۔ جن سے بھی پوچھا ہے، کیونکہ زیادہ تر یہ جو بلڈنگ ہے نا، ان میں کرایہ دار رہ رہے ہیں۔ یہ جو ابھی آپ کو دکھا رہے ہیں نا، اس کے اندر کرایہ دار ہیں، چھ سات گھر ہیں، بہت بڑا یہ گھر، اس کے اندر چھ سات فیملیز۔ اور یہ تنگ گلیاں جو کہ پرانے گھروں کی نشانیاں ہوا کرتی تھی۔ ایہہ جناب بہت تنگ گلی، پرانی گلی، کیونکہ تہانوں دسیا نا، اوس دور دے وچ ساریاں پرانیاں گلیاں ہوندیاں سن۔ ایہہ دیکھو۔ ایہہ سارے پرانے گھر سن، لیکن ہن ایتھے ختم ہو چکے نیں۔ دوستو، ساتھ ساتھ ویڈیو دیکھیں، ساتھ ساتھ چینل کو سبسکرائب کر کے بیل کا بٹن دبا لیں تاکہ میری ہر نئی آنے والی ویڈیو آپ کو مل سکے۔ ابھی آپ دیکھ رہے ہیں قصبہ بدو ملی، تحصیل اور ضلع نارووال۔ یہ گاؤں ہے، بہت بڑا گاؤں، جو کہ ٹریڈرز تھے، ہندو ٹریڈرز یہاں آباد تھے، تاجر تھے، جو کہ امرتسر، گرداسپور سے سامان یہاں لا کر بیچتے تھے اور یہاں کا سامان وہاں لے جا کر بیچتے تھے۔ اک ایہہ جناب نکر دے وچ گھر، ایہہ اوہدی بیٹھک۔ جندرا اج وی لگیا اے، لیکن دروازہ ٹٹ گیا۔ جندرے لگے تے چھتاں غائب۔ ایہہ جی اک ہور بہت ہی پرانا مکان، ایہہ وی ہن ناقابل استعمال، کیونکہ ایہدے چھتاں ٹٹ چکیاں نیں اور صرف اندر ملبہ ہی پیا۔ ایہہ دیکھو نا، ایہہ جناب دیکھو، ایہہ پرانا گھر کسے دا، ہاں جی، 1947 توں پہلے دیاں یاداں۔ ہن کھولا بن گیا، کھنڈر بن گیا، چھتاں غائب، الماریاں موجود نیں۔ دیکھو تسیں، ایہہ دروازے، الماریاں، روشن دان، کتھے گئے اوہ لوک، ہیں جی؟ جناب، ایہہ تھوڑا جیہا ایہہ دیکھو تسیں، ایہہ وی کمرہ اے۔ واہ جی واہ۔ دوستو، ایہہ گھر ویکھ کے تے بڑا دل نوں دکھ ہوندا اے کہ پارٹیشن دے دوران ساڈے بزرگاں نے کنیاں مشکلات دا سامنا کیتا۔ بہت ہی عالیشان۔ سکھ سن یا مسلمان سن، جنھے جنھے وی ہجرت کیتی بچیاں دے نال، اپنا گھر بار چھڈ کے، کنا تکلیف دہ امر ہوئے گا۔ ایہہ گھر، ایتھے ناں لکھے ہوندے سن، ہن ناں وی آہستہ آہستہ ختم ہونا شروع ہو گئے نیں۔ ایہہ دیکھو جی، ایہہ وی اوہی خوبصورت گھر پرانا، چھوٹی اٹ نال بنیا، عالیشان۔ تے ایہہ جناب، ایہدے دیکھو تسیں، اوس دور دے سادہ کنڈے، ہاں جی، باہر رہ کے تے لاک تسیں کر لئی دینا، ایہہ لاک ہو جانا ہوندا سی۔ تے ایہہ تے جناب اوہی کنڈے تھلے وی، ایہنوں ایہدے نال بند کر دو۔ ایہہ اک جندری لگی اے پرانی۔ ایہہ جناب، ایہہ وی پرانا مکان، لیکن اچھی حالت دے وچ۔ ایہہ اچھی حالت دے وچ خوبصورت مکان بنیا، نکر دے وچ کارنر مکان۔ ایہہ جی تنگ گلیاں بدوملی دیاں، اور جس طرح کہ پہلاں وی میں دسیا کہ جنے امیر لوک ہوندے سن، اوہ تنگ گلیاں چ پہلے رہندے ہوندے سن، تاکہ سیفٹی جیہڑی اے نا، اوہ ہو سکے۔ ایہہ ہن سارے گھر سجے کھبے نویں بن چکے نیں۔ ایہہ ویکھو نا، ایہہ اک کونے تے ایہہ گھر ہلے وی پرانا اے، لیکن ایہدا جیہڑا نا کجھ حصہ نواں بن گیا اے۔ تے اگر ایہہ ویکھیا جائے تے ایہہ اک کھولا اے، سب توں اچا ٹبے تے مکان، لیکن ایس ویلے ایہہ ختم ہو چکیا اے۔ ایہہ دیکھو نا، ایہہ ٹبہ بن گیا اے۔ بہت پرانا گھر ہوندا سی، لیکن ہن ایہہ نام و نشان ای ختم ہو گیا۔ ایہہ دیکھو نا، ایہہ وی اک گھر سی، ایہہ وی کھولا بن گیا، ڈبل سٹوری مکان سی۔ تے ایہہ ہن سارا ایہدا بالکل تباہ و برباد ہو چکیا اے۔ ٹھیک اے نا؟ ایہہ دیکھو، سارے ٹٹے مکان۔ ایہہ اوہ کمرے جناب، جتھے ایہہ فیملی، ایہناں دے گھر والے، ایہناں دے بچے رہندے ہون گے۔ دروازے استعمال کردے ہون گے، چھتاں استعمال کردے ہون گے، چبارے۔ لیکن اج ایہہ دیکھو، تباہی بربادی۔ بدوملی، ایہدی تحصیل نارووال، ضلع وی نارووال۔ ایہہ دیکھو تسی، ایہہ جناب پرانا بدوملی، امیر ترین ہندو مہاجن سنیارے، ایہہ اوہناں the properties ہیگیاں نیں، چھوٹی it نال بنیاں، ٹھیک اے نا۔ ایہہ دیکھو، لیکن ہن ختم ہو گیا سارا کجھ، برباد ہو گیا وقت دے نال نال۔ ٹھیک ہے جی، پرانا شہر۔ اچھا دوستو، یہ جو ابھی آپ گلیاں بازار دیکھ رہے ہیں، یہ سارے پرانے گھر تھے، بہت سارے نئے بن چکے ہیں۔ یہ دیکھیں آپ، رائٹ سائیڈ پہ ایک اور پرانا گھر آ گیا۔ یہاں پر بھی آپ دیکھ سکتے ہیں، وہ نیلا رنگ جو میں نے پہلے آپ کو بتایا تھا، بہت مضبوط ہے۔ کسی کو اگر پتہ ہے یہ کون سا رنگ ہوتا تھا تو کم سے کم یہ بتائیے گا۔ جو ہندو کمیونٹی کے یا سکھ کمیونٹی کے لوگ انڈیا چلے گئے، شاید ان کے بزرگ یہ جانتے ہوں کہ یہ رنگ کس چیز کا بنایا گیا اتنا مضبوط۔ جب ہم مزید آگے چلتے گئے تو بہت سارے ایسے نشانات ملے جو کہ اس بات کی نشاندہی تھے کہ یہ جو گھر ہیں، یہ اپنے دور کے عالیشان گھر۔ اندر دیکھا تو چھت بھی نہیں تھی، کمرے بھی نہیں تھے، صرف دیواریں تھیں۔ میری کوشش ہوندی ہے کہ تہانوں اوہ اوہ چیزاں دکھاواں جیہڑیاں کم از کم تہانوں ہور کوئی نہ دکھائے۔ ایڈی ڈیپلی اک اک گلی، اک اک گھر، اک اک کھڑکی تے اک اک دروازہ۔ شاید تسی سارے ویڈیو شیئر کرو تے لوک جیہڑے نیں ایتھے نہیں آ سکدے، اوہ اپنے گھر پچھان لین۔ ایہہ ریلوے سٹیشن بدوملی دا، لوکی ٹکٹاں لے رہے نیں لاہور جان واسطے یا نارووال۔ ایہہ ٹرین جو نا، ایہدا چلن the time ہو گیا لاہور والی۔ علامہ اقبال ایکسپریس، اوہ تے چل پئی اے۔ ایہہ لاہور والی ٹرین دی ہن واری اے۔ دوستو، یہ تھی آج کی ویڈیو۔ چینل کو سبسکرائب کرنا مت بھولیے گا۔ مزید ویڈیوز کے لیے دیکھتے رہیے میڈیا ٹاپ۔ اللہ حافظ۔